بسم الله وبرحمتك يا أرحم الراحمين. خاندان زهرا پہ بلند سرو بارویں سرکار دی آمد تے بلند آواز دے نال درود پڑھو استقبال روح معصومین دی خاطر اکھا بند کر کے درود پڑھو میں پہلا پہلا قصیدہ سرکار دا آخری حج پڑھے لگا سرکار محمد مصطفیٰ آخری حج تو جڑا واپس آدے اعلان کیتے وہ قصیدہ پڑھ لینا میرے گل تھکے بیٹھے ہو جی تسا تھکیا رہنا ہے تو میرے آن کا فائدہ ہی کوئی نہیں ٹھیک ہے نا میں کوشش کر سا کہ تاری تھکان تے کول رہے کئی بندے آتے ہیں نا سکان چاک تو منافق دکھا کیوں میں تو پاک تھکان منافق نو کیوں دے رہا اپنی پاک تھکان اپنے کول رکھو تھکان محسوس نہ ہوئے ٹھیک ہے نا ایک سلوات پڑھا بلند آواز جناب خیبر خندق سب کچھ تو یاد ہے کون سونا منا نہیں چاہیے چونکہ تو سب جان دیو پہلے جان دیو نا خم غدیر چونکہ اے اعلان او اعلان ہے جس نال نبوت بچ گئی ہے رسالت بچ گئی اسا سارے شیعہ ہو گئے مولا اے ہوئے
اعلان نال اسا شیعہ ہوئے تے اسا علی علی کرن تے مجبور ہو گئے کیونکہ پاک رسول دا اعلان سانو کھاندا ہے من قلت مولا فہذا علی بن والا سنی کتاب لکھن والا ہے جو ایک بندہ بھج بھج کے میرے مولا دے حق میں آکھے ابو طالب دا پتر میں قربان ہو گیا تے مکرو گھر آون تو پہلے نے مدینہ نظر آتا گیا تے ہور دا ہور ہوندا گیا مدینے پہنچے نا تے حاجیاں نو حاجی ملے ٹر دے حاجیاں نو لوگ ملے ٹر دے ٹھیک ہے نا جدو حاج تو آون لوگ بھج کے اگوں مل دے سنایو کئی نوی گل سنایو حج کیویں ہویا بڑا ہویا جی ہویا وہ ہویا اتھے جتھے صفا تے مروہ دے درمیان دوڑے شیطان نے پتھر مارے بڑی بھاگ دوڑ مچی یہ ہویا وہ ان مبارکہ نہیں دے جدو سرکار آخری حج تو واپس آئے نا اعلان کر کے تے بندہ ایک باہی کنجی بن گیا اس کا کیا ساڈا ککھ نہیں بچیا ساڈا ککھ نہیں لیا جیویں جیویں آدھا گیا سا کریں دے گئے تے آج لٹ پائے گئی ان کا کیا ہویا کہ خدا کے گل اتنے نہیں میں دس سکتا بکرے ٹرو سارے ملن والے دے ذہن ایکو جے نہیں ہوندے کئی سلمان مزاج ہوندے نا تے کنا دا مزاج ہور وی ہوندا پہلے ہاں تیری زندگی ہے تیری زندگی ہے ترجمہ کیتا ہی تو آتا بڑا سونا ترجمہ کر گیا کئی سلمان مزاج ہوندے تے کئی او مزاج ہوندے با ٹھیک ہے وہ بندہ بڑا غصے چاہی تے اسا کیڑا کام نہیں کیتا ٹھیک ہے جنگ اسا نہیں لڑ سکے گئے تاں ہیں چلو اور کچھ نہیں کر سکے تاں رج کے کھاتا تاں ہے کھانا مکایا تاں ہے تے ہن اج وقت یہ تاں سوچیا ہی کوئی نہیں جو انی ہوے سی یہ بڑا غصے بندے آکھے تو دس تے صحیح نال ایک بندہ کھلوتا جو سکے اے اج بڑے غصے چ اے نہیں دس سکدا اے دا ترجمہ میں دسنا جو ہویا کہ